السلام علیکم اج اسی گاواں دی خریداری واسطے آئے ہیں سرگودے سالم منڈی تے چودھری شاہد بڑیچ نے بھی کوئی جانور خریدنے نے خرم شہزاد پلوار والے نے ماشاءاللہ نیٹ تے تسی انہاں دے جانور ویکھتے رہندے ہو تے اج لائیو بھی جڑا چیک کر لو افضال ساڈا بھائی منڈی تو ہی چیک کرو انہاں دیاں گاواں عمران صاحب خرم بلوال دی ویڈ ویکھو چیک کرو جی سالم منڈی ہے جی سالم خرم صاحب دی گاں جناب تو چیک کرانے ہیں پہلن ویڈ جاؤ جی خرم صاحب چیک کرو جی ماشاءاللہ آرڈر چیک کرو یہ خرم صاحب پہلن ہے یا دوجن ماشاءاللہ جی خوبصورت ویڈ ہے خرم صاحب یہ کنے دی ہے جی 3.5 لاکھ جناب خرم صاحب کی ڈیمانڈ ہے ماشاءاللہ بڑی بہترین کمی بیشی بھی ہو سکتی ہے ہاں جیڑا دوست پسند کرے وہ کمی پیشی جیڑی ہے وہ ہو سکتی ہے فکس ریٹ نہیں باٹا والا ریٹ نہیں رکھنے لگے تو انشاءاللہ ہاں پیار محبت ضرور کریں انشاءاللہ بڑائی صاحب پوری منڈی دا جی کر رہے ہیں شاید بڑائی صاحب پوری منڈی دا سروے کر رہے ہیں کسی دوست دا وچ کوئی سوال جواب کو گل ہوئے تو انشاءاللہ ضرور جڑا وہ سان پوچھ سکتا ہے ٹھیک ہے بڑائی صاحب لوی ہے خرم صاحب بند چھڑو اونج بھی کسی نے کوئی جانور ہوگا تو خرم صاحب ہر بڑے ساڈے گروپ دے ایکٹیو ممبر نے تے اما وقت تہاڈی خدمت واسطے پیش نے تے رابطہ کر لیا کرو اے گاں ویکھو جی ماشاءاللہ بہت بڑی گاں ہے سالم منڈی دی سردار گاں ہے انہاں دے مالک نال گل کرنے تہاڈی جی جی ماشاءاللہ جی چیک کرو انہاں کولوں پوچھنے ہاں کی کوئی دا منشول ایک باری کڈو ہیں باہر دکھاؤ ہاں سارے بھائیاں جی ماشاءاللہ جی بہت بڑی گاں ہے بھی چیک کرو ایک دوجے نالوں بعد کی گاں یہ 18 فول دے نال ہے چیک کرو جی ماشاءاللہ بڑا ہی خوبصورت جوڑا ہے اللہ پاک انہاں اچھا منافع دے تے بڑے ہی خوبصورت جانور نے اے انہاں دے مالک نے تے بائران دے کونوں اسی پوا لیاؤ جی اسی بائران دے کونوں پوچھنے نہیں ہیں بھائی جی کی انہاں دا کوئی دودھ چھوڑ دے جی جی اچھا اچھا ٹھیک ہے تے اے وڈی گاں جڑی ہے اے کنا دودھ دے رہی ہے ماشاءاللہ اس گاں کول فی الحال ایک چوائی کی گاں کو 40 تو 42 لیٹر دے کول دودھ ہے تے اے نکری جڑی ہے چٹی ہے تے کو کی 35 لیٹر دودھ دا تلے وچھی 35 لیٹر کنے دن دی سوئی ہے 3 دن دی سوئی ہے تے کو خوبصورت جی انہاں دی گل بات جیڑی ہے او دسو ہاں 12 لاکھ روپیہ انہاں دا ڈیمانڈ ہے تے کوئی پیار محبت اگر کوئی کرنا چاہے تے وہ ضرور انشاءاللہ جناب جی عمران صاحب بھی آ گئے نا عمران صاحب اے ویکھو ہاں خرم تہاڈے سامنے ہے خرم عمران صاحب حال پوچھ دین پہ جی اس کی حال ہے نہیں خرم دی نہیں ہے جناب اور بندے نے اے جڑیاں ہن چیک کرائیاں نے خرم دے بھائی والی نے تے انہاں دیاں نے نال انہاں دے وپاری نے انہاں دیاں نے 12 لاکھ دوواں ویڑاں دا 12 لاکھ دوواں دا
40 42 लीटर है, दो चुवाई होंगी। तो किस बच्ची की एक चुवाई हुई है 35 लीटर तो दे तल्ले बच्ची। वाह माशाल्लाह बढ़िया खूबसूरत थले बच्ची बच्चा भी ना जरा अबे हो ना इमरान साहब बच्ची चेक करो देखो जी बहुत बड़ी जनाब बच्ची है दी सेक्सी मंदी बच्ची है तो माशाल्लाह कोई भी भाई अगर ख्वाहिश का इजहार करे तो ज़रूर इमरान साहब नाल लिया नहीं जा सकता या नहीं है नहीं आ सकता और नहीं आ सकता छिग्गी मुकम्मल है, कनियां निकलती पई है, ये भी दूध है। दो भी दूजे ना दो में दूध अच्छा अच्छी माशाल्लाह बढ़िया। इमरान साहब किसी अपने दोस्त अजीज ਨੂੰ पसंद आवे तो लाजमी रबता करो। सालम मंडी दियां सरदार गावां एक थले 40 लीटर दूध है, एक थले 36 लीटर दूध है। बच्चे की एक थले बच्ची जी एक बच्ची है सेक्सी बंदी बहुत ही कादावर बच्ची माशाल्लाह। ते साडे वडाई साहब अपना तलक बना रहे ने उन्हां दी गावां वेख के जेड़ा अगे हमेशा तो कमी बेशी रही है ते वो अपनी पूरी कर रहे ने गावां वाले बंदे नाल अपनी गलबात कर रहे ने। अच्छे खरीदार ने बड़ाई साहब माशाल्लाह। इमरान साहब पूछते भी ने बड़ाई साहब दी गड्डी खड़ी है अपना गराज विच सालम मंडी तो बाहर ते गनमैन भी गड्डी च ने क्योंकि मंडी च असला लाने ममनू है। अजे ठीक है उसकी गलबात करो अजे असी खुरम दियां गावां विखा लीए। इमरान साहब खुरम दियां गावां भी चेक करो माशाल्लाह बड़े दुध वाली गां है खुरम ये भाई की यदी गलबात है गां दी किन्नवें सूए दूजन है जी। अच्छा ये दूजन गां है वो ना माशाल्लाह दुध नाल कितना सुरख हवाना है दा देखो माशाल्लाह थान देखो बड़ा ही खूबसूरत वेल बड़ी लम्मी है गां दी माशाल्लाह। खुरम दे नाल बच्ची है बच्चा जी ये नाल खुरम साहब किन्ने दिनां दी सूई है आज जो तीसरा दिन सूई है। तीसरा दिन दूध कितना दे दूध इस टाइम होना 27-28 किलो माशाल्लाह 27-28 लीटर दूध दे गां को ये मुनासिब जी कीमत किन्नी कीमत जेड़ी है डिमांड तो 4.5 दी दे 4 लाख दी ये गां दे देन दे। कोई भी इंटरेस्टेड भाई जेड़ा वो रब्ता करे जरूर इन्हां नाल। इमरान साहब ने चेक असी खुरम भाई एक बार चेक करा के आ भी है इमरान साहब एक गांव पसंद की है उसकी डिमांड टोर पहला खुरम वाली एक बार टोर के बखा खुरम एक बार गां खोली हाँ अपनी एक बार गां अपनी खोलिया हाँ इमरान साहब टोर के बखाई एक मिनट जी इमरान साहब बखाने हैं टोर के खुरम पर दी कार्ड नहीं सर इधर करनी चलो जिधर दे ले कार्ड देखो जी बड़ाई साहब दी डीलिंग होंदी है भाई माशाल्लाह। लो इमरान साहब 2 मिनट बैठ छोटा गाय को थान बड़ा सोहना गाय बहुत ही खूबसूरत थान इमरान साहब से काला थान सो
ماجی تے تھان جنہ تھانے گائیں کو جرسی بخا دی خرم صاحب لے آؤ عمران صاحب ایک نا گاں ویکھی اپنے واسطے بھی تمہیں چیک کرانے ہیں پھر تواڈے کولوں رہنمائی لینے ہیں خرم صاحب بنو عمران صاحب اسی تمہیں چیک کرانے ہیں ہوں ماشاءاللہ ادھر لگے جانے ہیں عمران صاحب اے چیک کرو ہاں مکس گاں ہے جرسی کراس جے چاچو ایک بار کھولے جی گاں تھلے وچھی ہے یہ بچہ بچی ہے بچہ ہے دیکھو عمران صاحب چیک کریا ہاں شامی کا اے عمران صاحب چیک کرو گاں تو دیڑی لیکن کو عمران صاحب کنے ایک تاڑی مناسب ہے دیکھو کو ایسٹیمیٹ لاؤ سی ہوں کچھ نہیں ہے دیکھو وہ کنی ہے ملکی ہے سوا کنوا ہے سارا کچھ لینے ہیں اچھا سر کنواں سوا ہے تھا دوجے سوئے ڈیمانڈ کنی ہے دی جنہیں دی ویچھی ہونے دی اسی آنے 81 مون جنہیں دی ویچھی ہونے منگو دودھ کنے چچو گاں کو باہر نہ کرے میری گل پہ کچھ ہونا ہے باقی تری بھی نہیں اس ٹائم ٹائم کرے سنے لیکن تو باہر نہ کرے دودھ پہ نہ نہیں دودھ تے آ کے لے رہے عمران صاحب دو دیتے ہی جا گاندس کیا جے ملک کو گل کیتی جو نہیں سمجھ چاہنا اجے زیادہ ہوتا بول دین پہ 320 مول کر دین پہ پورا یار ہاں نال ہاں تے ملاون ہاں خرم گال کرنے گاں سے لینی دا سگا ہو کہاں لینی ہے خورم مسا کو گال تھلے آئے وہ آپ پوچھ لو سیپریٹلی سان تے چلو سوڑے نہ پاو سیگڑ نہیں اسی نہ کیا بڑا نہ تے کار لگا تو بات دو تے جانی گل تے چھوڑ دو دو دی دتی ہو نے یار گا دی تو کی ہو بڑاش نہیں جاب ماردا بڑاش چھڈے یہ عمران صاحب بڑاش جڑا نا 180 بولے بڑاش نہیں سوڑا پوندا اللہ خیر رکھی اج اے ویکھو جی بچے دے مگر جاندی پئی خرم گل کردا ہے پیا انہاں دے نال ہن پتہ لگ جائے کی کردا ہے ڈیمانڈ دی 320 انہاں کیتی ہے 2 لاکھ اسی انہاں نے آکھیا چکرائی نک تے کی لائی اینا مت مار کنا دست کے لے بڑا چا کنے دی ہے ہاں جڑی اے لبے دو تو تھلے دا گل تاں ہی فائدے دی مشکل ہے دو تھلے اتنے دی تے بنے نا عمران صاحب تے ٹھیک ہے من نہیں ایتھے نہ بڑے جتے عمران صاحب ہون پے اپنی مرضی نال کو لینی ہے اچھا دی یہ سادڑے ہی ہے عمر فرام صاحب جی جی ہماری 200 عمران صاحب نے خرم اپنا
چلو اور دیکھ ماگی ہے ساڈے تو ماگی ہے دو ہو گئی ٹھیک یار میں تیرے گل پہ دسنا وہ آدھا کہ میری کوئی نہیں گل کر گل غلط ہے اور کو ویخ تک لینے کہڑا یہ بندے کی ماڑی ساڈے جواب سارے چارے کالے نے چارے کالے نے چلو کوئی اور ویخ لینے اج بڑا ٹائم ہے خورم ایک بار ویخ لو ڈگری ساجی اس ٹائم تن ٹھیک جائے اسی اجے ایتھے ہی ہاں یہ کھنا رہے نا ڈگری دے دے دینی اس کی عمران کو مجھے بخا لیے نے لائیو اگے ہوئے ہیں اسی نا خورم عمران صاحب اسی نا پورا بڑائی گال کر لیا سی مجھے بخا بس عمران صاحب مجھاں وال بھی اسی آہستہ آہستہ ٹرنے ہیں چلو ایک باری گروپ میں عمران نے بخا تے لئیے عمران صاحب وہ گل تھوڑی ٹھیک ہے وہ اتانا ٹائیاں لگا پھردا ہے وہ جڑی جرسی ہے مجھاں چنگیاں تینوں اپنا خرم مجھاں حال جانے ہیں انشاءاللہ کام بڑا کر لئیے لو جی اسی مجھاں دے وچ آ گئے اللہ خیر کرے مجھاں دے شوقین مجھاں ویکھو پورا میل مجھے مات چیک کرو جی آجو بڑے بڑے شوقین ہیں پورم کدھر گیا جی بھائی جی السلام علیکم مہربانی یہ لے لینا اے جی بیک چکی ہے 2 लाख 1 लाख ماشاءاللہ چیک کرو ہلن چھوٹی ہے جی یہ وکی 2,70,000 دی انتے اپنی چنگی لگنی وہ تو تھانا دے جنا ہے ایسا بھی لمحہ میرا خیال نہیں خان راجا صاحب آئنا کول نہیں ہونی آ جانی نسل لے اے جی گبڑ ماج پسند کر ماشاءاللہ گبڑ ماج چیک کرو
بڑی ماشاءاللہ خوبصورت لبائی، سونا پٹھا، سونے سنگ. جی میں کر ماشاءاللہ ہے جی. چیک کرو خرم دے بھائی کی نام ہے انہاں دا؟ موزم. بھائی موزم نے انہاں دے کول مجھ ماشاءاللہ. تے بھائی موزم کی ہے دی ڈیمانڈ ہے؟ 3.5 لاکھ روپیہ ڈیمانڈ ہے. تے دوجے سوئے جی کب دوجے سوئے سونا ہے مجھے ماشاءاللہ. تے پہلے سوئے دا 20 لیٹر جڑا ملک ریکارڈ ہے. تے بڑی ٹاپ کلاس جڑا اس علاوہ جس دوست نو پسند آوے نمبر 0344 6219 465 اس نمبر تے رابطہ کر سکتا ہے، اپنی ماج خرید سکتا ہے. چیک تے دیکھ تے ہیں ٹاپ کلاس مجھے قرآن کی سمنے کو بندہ ہے یہ جو کچھ ہے. زندگی پتہ نہیں نہ کس لگا اس گل جس اس دا لگنا انشاءاللہ تھوڑی دیر بعد پھر اسی لائیو آواں گے. فی الحال اسی کو خریداری کر لیے.